ساڑھے بہترین مقرر حضرت مولانا قاری محمد امانت الرحمان عثمانی صاحب اپنے خیالات کا اظہار فرماندے نے۔ قاری امانت الرحمان عثمانی صاحب، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ صداقت مسلک اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فورس پاکستان، علماء اہل حدیث حضرت مولانا امانت الرحمان عثمانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا حافظ محمد یعقوب صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی دعوت تواڈے جیسی نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ پاک تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ مرکزی جمعیت اہل حدیث تحصیل نوشہرہ ورکہ دے امیر محترم جناب حضرت مولانا سید عبدالستار جعفر صاحب ماشاءاللہ تشریف فرمانے، سید داود اسماعیل شاہ صاحب دعا فرماؤ اللہ تمام علماء کرام دے علم و عمل دے اندر اپنی رحمت نل برکت پیدا فرمائے۔
حافظ یعقوب صاحب نے سارے دا میرا خیال ہے نام لے لیا ہے. ہن میں بھی شروع کر دیا ادھا گھنٹہ پھر اتنے وقف ہو جانا ہے. بہرحال دعا فرماؤ اللہ تمام دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول ہو منظور فرمائے. میرے تو قبل فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا غلام مصطفیٰ یزدانی صاحب بڑیاں پیاریاں باتاں تواڈے گوش گزار کر چکے نے، اور میرے بعد انشاءاللہ فضیلت الشیخ ولی کامل محترم جناب عبد المنان راسخ صاحب انشاءاللہ انہاں دا بڑا جاندار خطاب ہونے والا ہے. چاند ایک باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا ہے. دعا فرماؤ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور پھر یہ سنا کے اللہ ان باتاں تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. آمین کہہ دیو. اصل دے اندر گل عمل نال بنے گی. جے عمل نہ ہویا ادھروں سن کے ادھروں کڈ دیتا، نہ رات جاگن دا فائدہ، نہ سنن سنان دا فائدہ، نہ اتھے آؤں دا فائدہ. فائدہ تا ہوئے گا انہاں باتاں تے اسی عمل بھی کر دے جائیے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. اے بچے انعامات حاصل کر چکے نے، یہ عزتاں تواڈے ساریاں چوں ساریاں نو انعام نہیں ملے. انعام دے حقدار او ٹھہرے نے جنہاں نے قرآن پڑھے ہے، قرآن پڑھ رہے نے، قرآن دی تعلیم حاصل کر رہے نے. آخرت دے اندر تے اللہ نے عزتاں عطا کرنی ہی کرنی نے. لیکن رب العالمین جیڑے قرآن والے نے نا، قرآن نال پیار پا جانے والے، قرآن نال محبتاں دا اظہار کر جانے والے، اور قرآن تے عمل کرنے والے، قرآن دا علم حاصل کر جانے والے، قرآن کو حفظ کرنے والے، اللہ ذوالجلال دنیا دے اندر بھی انہاں نو عزتاں تے عظمتاں نال ہمکنار فرما دیا کر دینے. ویکھ لو ذرا غور کر دے جانا، میری بات نہیں، اللہ ذوالجلال دا قرآن ہے، قرآن ہے. ذرا پیغام خدا بندی سماعت فرما لو. اللہ ذوالجلال فرما رہے نے یرفع اللہ الذین آمنوا منکم، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. اچھی کہہ دیو ماشاءاللہ. طارق یزدانی صاحب تسی سٹیج تے تشریف لے آؤ. اللہ تہاڈیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. پیغام خدا بندی اللہ دا قرآن ہے. یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. رب العالمین نے قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام دی ذات نازل فرمایا ہے. جیڑے قرآن دا علم حاصل کر جانے والے، قرآن پڑھن والے، قرآن نال پیار پا جانے والے، اور رہندی دنیا تک لئی ساری زندگی قرآن پڑھ دیا پڑھا دیا گزر جاندی ہے، اور قرآن یاد کر دیا
تے قرآن دا علم حاصل کر جانے والے اللہ ذل جلال فرما رہے نے میں رب العالمین ایک قرآن والے آدھے درجے بلند فرما دے مانگا میں رب نانو عزت تے عظمت نل ہم کے نار فرما دے آنگا یہ دے قرآن نا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت تو نکلیاں ہوئیاں پیاریاں باتاں بھی ذرا نوٹ کر کے لے جایا جے صحیح مسلم دے اندر روایت موجود ہے پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت تو فرما رہے ہیں ان اللہ یرفع بہذا الکتاب اقوام قرآن کہہ رہے ہیں یرفع اللہ الذین آمنوا منکم پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین اللہ ذل جلال دے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں اللہ قرآن دے وجہ تو عزت عطا فرما دے دینے اللہ قرآن دے وجہ تو بلندیاں عطا کر دینے اللہ قرآن دے وجہ تو شان عطا فرما دیا کر دینے کی مطلب ہے جیڑا قرآن پڑھن والا ہے جیڑا قرآن پڑھ کے سنان والا ہے جیڑا قرآن دا علم حاصل کر جان والا ہے اب دیکھ لو دنیا تو چلا بھی جائے نا اللہ دا نام قیامت دیاں دیواراں تک لئی زندیاں رکھ دینے اور یار حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ علامہ شہید رحمت اللہ علیہ شیخ القرآن مولانا محمد حسین رحمت اللہ علیہ حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ او ساڑھے پڑھولے دانیاں نل نہیں پھر کے گئے کہ تاں انہاں نو اج یاد کیتا جاندا ہے او قرآن پڑھ کے لوکاں نو سنا دے رہے قرآن دا علم حاصل کر جانے والے آج بھی لوگ انہاں دا نام لیندے تھک دے نہیں آج بھی لوگ انہاں واسطے دعا کر دے نظر آ رہے اور سچ پیارے پیغمبر علیہ السلام کہہ رہے ان اللہ یرفع بہذا الکتاب اقوام اللہ قرآن دے وجہ تو بلندیاں عطا فرما دیندے نے یہ میں نہیں جے کہہ رہا او محبوب کہہ رہے ہیں جنہ دے بارے اللہ اعلان کر رہے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ ویکھلو انداز کتنا پیارا ہے جے دے لباں دے اوتے رب بول دائے انہاں کو زور ہور لا دے ہو جنہاں نو آمینہ دے لال نال پیارے ذرا اچھی کہہ دے ہو سبحان اللہ ہون پتہ لگ گیا اہل ایمان دا اجتماع ہے اللہ تو اڈا پیار تو اڈیاں محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے جے دے لباں دے اوتے رب بول دائے سونا رحمتاں موتے رول دائے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور جتے حسن دی جگ وچ تم بہ گئی
جدے حسن دے جگ وچ تم پہ گئے او تے نبیاں دا سلطان آیا او پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے ہیں ان اللہ یرفع بہذا الکتاب اقوام پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں اللہ قرآن دے وجہ تو عزتاں عطا کر دے نے بلندیاں عطا فرما دیا کر دے نے آپ قرآن پڑھن دا تے نتیجہ ہے حضرت حافظ یعقوب صاحب ماشاءاللہ طلباء دے اندر قرآن دے طالب علماء دے اندر انج انعامات تے انج اے جناب انعام ونڈ دے سن پہ جویں روزیاں کہ بندہ قاری ویلے سموسے ونڈدا نظر آندا ہے آپ قرآن دی وجہ تو اللہ عزتاں عطا کر دے جا رہے ہیں آپ ویکھ لو تھوڑا جہا تہانوں اگے لے جاویں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پروانے نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اجے عمر انہاں دی کو 12-13 سال ہے اینی عمر دے اندر ویکھ لو پیارے عبداللہ ابن عباس مفسر قرآن بن جاندے نے اور جدو قرآن دا علم حاصل کر لیا نا جدو قرآن والے بن جاندے نے تے کنج رب نے بلندیاں تے عزتاں عطا کیتیاں نے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ وقت حکمران دے امیر المومنین نے انہاں نے جناب عبداللہ ابن عباس نو اپنا مشیر خاص مقرر فرما لے آئے تے بڑے بڑے بزرگ صحابہ اعتراض کرن لگ پے اے امیر المومنین ایڈا وڈا عہدہ 12-13 سال دے بچے نو دے دیتا جے آ بزرگ صحابہ بھی تے کول موجود نے جدو صحابہ نے اعتراضات کیتے نے امیر المومنین نے سارے صحابہ نو مسجد نبوی دے اندر بلا لے آئے آ جاؤ بھائی سارے جمع ہو جاؤ سارے نبی دے جامع سارے مسجد دے اندر آ گیا نے امیر المومنین کہنا لگے اے نبی دے اوپر بانے ہو ایک صورت میں تو آڈے سامنے پڑھ لگا میں اے دی تفسیر ذرا بتلاندے جایا جے امیر المومنین صورت تلاوت کر رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا امیر المومنین کہنے لگے چل خالد ابن ولید یہ سورت کی تفسیر دے ذرا بتلاؤ میں واری واری سارے صحابہ اپنے اپنے علم دے مطابق اس سورت کی تفسیر کر دے جا رہے ہیں سب تو آخر دے اندر جناب عبداللہ ابن عباس دیاں واریاں آؤندیاں نے چل پوتر عبداللہ اس سورت دے تفسیر دے ذرا بتلا دینا ہے جناب عبداللہ ابن عباس کھڑے ہو جاندے نے تے نال اکھاں چوں سوجا نکل گیا نے کہنے لگے امیر المومنین جی اس سورت دی سب تو بڑی تفسیر ہے اس سورت پیارے پیغمبر علیہ السلام دے موت دا پیغام لے کے آئی ہے آقا علیہ السلام دے موت دا سنے لے کے آئی ہے جدو سارے صحابہ نے سنے آئے جنہ علم قرآن
قرآن دا پیارے عبداللہ کل آیا ہے اونا علم ساڑھے کل نہیں آیا ہے تے جیڑے صحابہ اعتراض کرنا والے نے ان مشورہ دین دینے امیر المومنین جی مسجد نبوی دے اندر ایک یونیورسٹی قائم کی دے جائے اس یونیورسٹی دے اندر پڑھنا والے اسی ہوانگے پڑھان والا بچہ پیارا عبداللہ ابن عباس ہوئے گا ویکھ لو عظمتاں مل رہیاں نے تے اللہ دے قرآن دے وجہ تو مل رہیاں نے اللہ کیویں عظمتاں تا فرما رہے نے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اور پیارے پیغمبر علیہ السلام بھی کہہ رہے ہیں ان اللہ یرفع بہذا الکتاب اقوام اللہ قرآن دے وجہ تو بلندیاں عطا فرما دے دینے تو انعام خداوند کے دے اوپر اہل ایمان ایک قرآن محمد دو جوان تے سرور دو جوان جس دے دو میں ایرت آئیاں ہیں جس دے دو میں ایرت آئیاں ہیں انہیں پائیاں سب پلائیاں انہاں دوان دا دامن پڑیا ہے تے رحمت چڑیاں لائیاں اونا پیارے ہو قرآن الپیار پا لئیے اس قرآن المحبت پیدا فرما لئیے جیڑے قرآن پڑھنے والے نے جیڑے قرآن نو یاد کرنے والے نے او یار اے ذلتاں دا سامنا کرنا پیارے آئے اے دی مین وجائیے وے اساں قرآن نو چھڑ دیتا ہے ملکی جیڑے حالات بن گیا میں نا جو حالات نظر آ رہے نے اے دی وجائیے وے اساں قرآن تو دور چلے گئے آئے مہنگائی دا دور جا رہے ہیں اے دی وجائیے وے اسے قرآن تو دور چلے گئے آئے اوے آؤ نا میں اپنی جگہ تے سوچنا میں تسی اپنی جگہ تے سوچے پہ جایا دے دور نہ جائیے آج دا دن ہی ویکھ لئیے کہ آج دا دن سارا گزر گیا ہے میں قرآن دے کنے سپارے پڑھ کے ویکھے نے ساڑھے جو کنے سے رب والے نے جنہاں نے آج قرآن دا ایک سپارہ تلاوت کیتا ہے اوہ آؤ میں سمجھ میں دے اندر ایسے بھی آئے ہونگے جنہاں نے آج قرآن دا ایک رکوع بھی پڑھ کے نہیں جے ویکھے آئے ہفتے لنگ جاندے نے مہینے لنگ جایا کر دے نے اسے قرآن پڑھ کے بھی نہیں ویکھیا کر دے اسے قرآن کھول کے بھی نہیں ویکھیا کر دے شکوے کرنے اولادا نا فرمان ہو گئی نے شکوے کرنے اللہ دعاواں قبول نہیں کر دے اوہ آؤ نا پیارے ہو آج اگر قرآن والے بن جائیے آج اگر قرآن سینے لگا لئیے میرا ایمان ہے جو رب نے کہہ دیتا ہے غلط نہیں ہو سکتا ہے جو پیارے پیغمبر علیہ السلام نے بتلا دیتا ہے حرف 100% نالو بد کے او سچے نظر آ رہے آئے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین
قرآن والا ہے او جیڑا قرآن والا ہے قرآن پڑھنے والا ہے اللہ دی قسم ہے کسے میدان وچ بھی چلا جا اللہ تیری کانڈ لگن ہی نہیں دین گے قرآن پڑھے آتے جائے نا اہے میں روزے اج شاہ جی میں روزے اج 5 قرآن پڑھ لے لے مولانا عمر یزدانی صاحب میں رمضان دے اندر 10 قرآن پڑھ لے لے تے جدن دا رمضان گزرے کنے مہینے ہو گیا نے کیا ایک وری بھی قرآن پڑھ کے ویکھے انہاں 6-7 مہینیاں دے اندر اے جی اسی قرآن والے ہاں قرآن پڑھنے والے ہاں رمضان دے بعد ایک بار بھی قرآن نہیں ہو پڑھے آتے کادا قرآن نال پیار پایا ہی اب ویکھ لو نا پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے قیامت دا دن لگا ہوئے گا محشر دا میدان لگا ہوئے گا جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے ترمذی دے اندر روایت موجود ہے آقا علیہ السلام فرما دے نے 3 بندے ایسے ہون گے 3 قسم دے افراد ایسے بھی ہون گے جنہاں نو رب دے دربار دے اندر گھبراہٹ نہیں ہوئے گی پریشانی نہیں آئے گی حالا رب قیامت والے دن بڑے غصے دے اندر آ جان گے رب دا غصہ ویکھ کے کوئی کسے دے کام نہیں آ سکے گا اور قرآن دے عجیب بولیاں بولتا جا رہا ہے اللہ ذل جلال فرما رہے ہیں یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ انہاں ایتاں دا ترجمہ شیخ القرآن اپنے انداز دے اندر کر کے چلے گیا نے رب دا غصہ دے کے نہ قیامت والے دن بہناں نو چھڈ دیتا سکیاں پروانے بہناں نو چھڈ دیتا سکیاں پروانے یاد نہیں کیتا یار دوست اشناوانے تے سٹ دیتا روندا بچہ جم دیاں ماوانے پتر نو پتا نہیں کدھر گئی مائی رب دا غصہ ویکھ کے ماپیاں دے سامنے اولاداں تڑپدیاں جا رہیاں نے ماپے اپنی اولاداں دے کام نہیں آ سکن گے آج جڑے ماپے اپنی اولاد دا بخار برداشت نہیں کرتے اپنے پتر دے پیر وچ کنڈا چبھنا گوارا نہیں کرتے او ماپے رب دا غصہ ویکھ کے اپنی اولاد دے کام نہیں آ سکن گے اولاداں اپنے ماپیاں دے کام نہیں آن گیاں بہنا پائی ایک دوجے نو خیر بات کہہ دین گے جدن ان غصے دے اندر رب آن گے نا آقا علیہ السلام فرما رہے نے اللہ 3 قسم دے بندیاں نال اینا پیار کرن گے پہلی گل تے ایوے اللہ انہاں نو قیامت والے دن پریشان نہیں ہون دین گے غم زدہ نہیں ہون گے اور نمبر 2 آقا علیہ السلام فرما دینے اللہ انہاں نو اپنے ویکھ لو کسوریاں دے منبر تے بٹھا دین گے اور نمبر 3 آقا علیہ السلام اپنی زبان پاک تو فرما رہے اللہ انہاں تے اینا راضی ہو جان گے رب والو پیغام آئے گا اوے میرے او پیارے او بندے ہو میں رب تو
तुहाडे ते अज नाराजी हां, जाओ मैं तुहाडे कोलों हिसाब की लेना है, बगैर हिसाब दे मेरे जन्नत विच दाखल हो जाओ। सहाबा अर्ज करदे ने आका जी ओ तीन किस्म दे बंदे केड़े केड़े मुकद्दरां वाले होणगे। आका अली सलाम फरमांदे ने उन्हां तीन बंदियां विचों एक मुकद्दरां वाला होएगा, राजुल करा अल कुरआन, राजुल करा अल जेड़ा राता वेले उठ उठ के कुरान पढ़न वाला है, रात दियां तारीकियां वेले कुरान दियां तिलावतां कर जाने वाले, राता वेले उठ उठ के सर्दियां दियां रातां आ रही ने, ठंडे पानी नाल रब वाले वजू कर लेंदे ने, जनाब वजू करके 2 रकात पढ़ते ने ते कुरान खोल के बह जाया करते ने, अपने रब नाल गल्लां करते नजर आ रहे ने। नौजवानों नौजवानों रब दा वास्ता दे के कहना चाहना वा, तेरियां रातां नेट ते गुजरदियां जा रही ने, तेरियां रातां फेसबुक ते बर्बाद हो रही ने। अज दे नौजवान दियां रातां वेख लो नेट ते बर्बाद हो रही ने, मोबाइलों ते बर्बाद हो रही ने, और रात 1-2 बजे तक फेसबुक चलांदे गुजार देंदा है, नेट चलांदे गुजार देंदा है। सौ लगे ना सौंदियां है, दुआवां पढ़नियां याद रहियां ने, ना आयतल कुर्सी पढ़ना याद रही है, ना सूरा मुल्क दे तिलावत करना याद रही है। आओ नानू शहरे वालियो एक गल जरा ज़हन दे अंदर बैठा के ले जाया जे, रात सौन तो पहला ना किसी नतीजे ते पहुंचने की कोशिश करे। अज रात इन्नी गल सोच के समय जे, अज ते मैं कुरान पढ़ के वेख्या ही नहीं, अज ते मैं कुरान खोल के तकिया ही नहीं है। रात सुतिया मौत आ गई, अख कबर विच खुले ते जाके रब नूं की जवाब देवांगा। आ वेख लवो ना जेड़े नेट चलांदे सौ जांदे ने, इन्नी गल सोच लिया करो, जे मैं नेट चलांदे सौ गया, फिल्मां ड्रामे वेंदे सौ गया, सुतिया मौत आ गई, अख कबर विच खुले, रब नूं की जवाब देवांगा। क़यामत वाले दिन उठाया जाएगा, नेट चलांदे उठाया जाएगा, जेड़े फिल्मां ड्रामे वेंदे सौ जांदे ने, सुतिया मौत आ गई है। क़यामत वाले दिन इस अंदाज दे नाल उठाए जाणगे। ओए जेड़े कुरान पढ़दे सूरा मुल्क दी तिलावत करदे सौ जांदे ने, आयतल कुर्सी पढ़दे सौ जांदे ने, सूरा यासीन दी तिलावत करदे सौ जांदे ने। ये सुतिया अगर मौत आ गई है, क़यामत को कुरान पढ़दे उठाए जाणगे, कुरान दियां तिलावत करदे उठाए जाणगे। ओए आना कुरान नाल यारी ला लईए, कुरान नाल प्यार पा लईए, कुरान नाल मुहब्बत पैदा कर लईए। यारी रब नाल दिलो जोड़ बंदे यारी रब नाल दिलो जोड़ बंदे जिक्र परवरदिगार दा ना छोड़ बंदे हज़रत मौलाना कारी मानत मान साहब उस्मानी
قرآن میں بھی اللہ نے ذکر آکھے ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ یاری رب نال دلو دلو جوڑ بندے آئے، ذکر پروردگار دا نہ چھوڑ بندے آئے، تو کدیو دے در ہوتے آیا ہی نہیں، تو کدیو دے در ہوتے آیا ہی نہیں، یقین تے پیار نال بلایا ہی نہیں، تو کدیو دے در ہوتے آیا ہی نہیں، یقین تے پیار نال بلایا ہی نہیں، انہیں بخش دیتے بھنگیے تے چور بندے آئے، انہیں بخش دیتے بھنگیے تے چور بندے آئے، ذکر پروردگار دا نہ چھوڑ بندے آئے، اور غمی وچ خوشی وچ قرآن پڑھ لے، ایک بار نہیں بار بار پڑھ لے، غمی وچ خوشی وچ قرآن پڑھ لے، ایک بار نہیں بار بار پڑھ لے، اور شیطان دے گچے مروڑ بندے آئے، ذکر پروردگار دا نہ چھوڑ بندے آئے، اور جیڑے قرآن پر قرآن پڑھنے والے نے، جیڑے قرآن محبت پا جانے والے، جیڑے قرآن نو یاد کر جانے والے، جیڑے قرآن دنے میں تے راتاں ویلے بھی اٹھ اٹھ کے پڑھنے والے نے، میرا ایمان وے آج قرآن نال پیار پالے، اللہ دی قسم اللہ خاتمہ ایمان تے فرما دیں گے، جاندے بھی اللہ تینوں زو تیری زبان تے قرآن لے آؤں گے، اور اینوئی قرآن آندہ ہے، اللہ ذوالجلال فرما رہے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ ایمان دا دعویٰ کرنے والے ہو تو انو اگر موت آئے تے مسلمان بن کے موت آئے، یار رب کو دعا کر دے رہا کرو، اللہ خاتمہ ایمان تے فرما دے وے، اللہ موت آئے تے قرآن پڑھ دیا موت آئے، اللہ مرنا تے ہر حال دے اندر ہے ہی ہے وے، عرشاں والے موت آئے تے سجدے دی حالت دے اندر موت آئے، اللہ سونے موت آئے تے درود شریف پڑھ دیا موت آئے تے قرآن دی تلاوت کر دیا موت آئے۔ اب دیکھ لو جنہاں نے قرآن نال پیار پایا نا، کنج اللہ انہاں دی آخرت بہتر کر دے جا رہے ہیں، اللہ انہاں دا خاتمہ ایمان تے فرما رہے ہیں۔ ایک نا بندے دا ایکسیڈنٹ ہو گیا، روڈ تے پہ آئے، زخمی ہے، زخمہ نال چور ہے، تے سارے درد دل رکھن والے نہیں ہوندے، اکثریت جیباں پھولن والے ہی مل دے نے۔ شاہ جی جیباں پھولن والے تو سمجھ دینے کیڑا آسا مرنے سانو موت نہیں آنی، اب ویکھ لو کئی درد دل والے بھی مل دینے۔ ایک اللہ والا گزریا، انہیں ویکھیا زخمی پہ آئے، انہیں اپنی گاڑی دے اندر بٹھایا تے ہاسپیٹل بن لے کے ٹور پہ آئے،
ارلے جان والے بندے دے الفاظ نے آندہ ہے تے زخماں نال چور لیکن ہسپتال تک جاندیاں اس زخمی بندہ قرآن ہی پڑھدا جا رہا ہے، قرآن ہی تلاوت کردا جا رہا ہے۔ اب جناب ڈاکٹر آئے نے آپریشن تھیٹر دے اندر لے کے چلے گئے نے، تھوڑی دیر دے بعد ڈاکٹر باہر آیا ہے تے لے جان والے بندے نو پوچھ دے ڈاکٹر جیڑا بندہ نوجوان لے کے آیا ہے اے دا تیرا رشتہ کی ہے، تیرا لگدا کی ہے؟ کہنے لگا ڈاکٹر جے رشتے دا پوچھن ڈے جے میں تے اینا بھی نہیں جاندا ہے کون ہے، یہ دے نام تو بھی میں تے واقف نہیں ہے، میں تے روڈ تے ویکھیا سڑک تے میں تے نو ہسپتال لے کے آ گیا میں۔ ڈاکٹر کے جیڑا جواب دیندا ہے نوٹ کر کے لے جایا دے، اکھاں ڈاکٹر دیاں بھی تے ڈول جاندیاں نے۔ کہن لگا اوے اللہ والے آئے، اوے لے کے آن والے آئے، اسیو دی جان بچاتے نہیں سکے، دنیا تو چلا گیا ہے، فوت ہو گیا ہے۔ تے مزے والی گل اے وے اسی بے ہوش کر کے آپریشن کرن ڈے سائیں تے ڈاکٹر نالے رو کے آندہ آن والے آئے، بے ہوشی دے حالت دے اندر جدو تک ہوتا آخری سارے آئے، او بے ہوشی دے عالم میں بھی قرآنی پڑھدا رہے آئے، قرآنی تلاوت کردا رہے آئے۔ اور کتنی مقدرہ والی موت، کتنی بھاگا والی موت، ایویں کانو چلے آئے جہان سارا ملے آئے، ایویں کانو چلے آئے جہان سارا ملے آئے، خالی خطو میں گا جدو یہ تو چلے آئے تے ختم کر دے نہیں تینو موت دیاں انیریاں، ختم کر دے نہیں تینو موت دیاں انیریاں، قبر نو اڈے کا روز رہندیاں نے تیریاں، موت تیرے کار روز مار دیا پھیریاں، تے اٹھ جان پنچھی جیڑا تیرے وچ بول دا، اٹھ جانی پنچھی جیڑا تیرے وچ بول دا، کوڈی بھی نہیں بول پینا اس خالی خول دا، جدو رو پرواز کر جانی ہے جڑے بڑا بڑا پیار کر جان والے نے آندے نے جلدی کرو اے جناب اللہ شاہ بدبو چھڑ جائے گا، دیر نہ کرو جنازے نو، محبتاں کرن والے جڑے نے اپنے ہاتھی تینو قبرستان تک لے جان گے، اپنے ہاتھی تینو مٹی دے نال مٹی دے اندر دفن کر دیں گے، اپنے ہاتھی تیرے تے مٹی پاندے نظر آؤں گے، تے اے ماجرائی بڑا عجیب بن جایا کر دے، آج قرآن چھڑ کے یاران پیار کرن دے آئیں، قرآن نو چھڑ کے اپنے یاران محبت کرنے، جیڑے آندے نے کٹھیاں جینے تے کٹھیاں مرنا ہے، ایک جگہ تے بے کے کھان والے نے کٹھیاں جینا مرنا تے باغیاں گلہ نے، تیرا یار آج دنیا تو چلا گیا آئی ہے، اپنے یار دی قبر تے ایک رات ہی گزار کے وقا دے، رات بڑی دور دی گلے، ایک گھنٹہ میں نہ تیری قبر تو لنگنا، رات دے اندھیرے وچ گزگوارا نہیں کرن گے، اینا یاراں تے مان کرن دے آئے، اینا
رشتے داراں تے مان کرن ڈے ہوئے جنہاں نے مڑ کے تیرے لئی ہاتھ چک کے ہورے دعا بھی کرنی کہ نہیں کرنی آج قرآن پڑھیا ہوئے گا قرآن نال پیار پایا ہوئے گا اے قرآن دے وجہ تو ایتھے بھی اللہ عزت عطا کر دینے قبر دے اندر بھی اللہ بہاراں لگا دیں گے آخرت والے دن بھی اللہ رحمتاں نال مالا مال فرما دیں گے ویکھ لے اوڈے جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا کوڈی وی نہیں مول پینا اس خالی خال دا تے ختم ہو جانیاں نی شانہ جو تیریاں ختم ہو جانیاں نے شانہ جو تیریاں قبر نو ڈیکا روز رہندیاں نے تیریاں موت تیرے گھر روز مار دیا پھیریاں تے مان کانو کرنا ہے اے حسن تے جوانی دار اے ویکھ لو نوجوان ہے نا آکڑ دا نہیں کھلوندا ویکھ لو آندا میں بڑیاں دیاں والا ماں مانگ کانو کرنا ہے حسن تے جوانی دار زندگی تیری جویں بلبلائے پانی دار تے سامان جو تیریاں سامان جو تیریاں اے بھی نہیں ہو تیریاں سامان جو تیریاں اے بھی نہیں ہو تیریاں قبر نو ڈیکا روز رہندیاں نے تیریاں موت تیرے گھر روز مار دیا پیریاں جے قرآن پڑھ دے جاواں گے قرآن نال پیار پا لواں گے آج قرآن نال محبت پیدا کر لواں گے اللہ دا قرآن اعلان کر رہا ہے یرفع اللہ الذین آمنوا منکم یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اللہ ذوالجلال قرآن دا علم حاصل کرنے والے آنو عزت عظمتاں نال امکنار فرما دیندے نے اللہ بلندیاں عطا فرما دیندے نے کنج رب شانہ عطا کر دینے کنج اللہ ذوالجلال عزتاں نال مالا مال فرما دیندے نے ویکھ لو مدینہ منورہ ہے ایسے مدینہ منورہ دے اندر ایک جوڑا تے ہے بڑا پیارا جوڑا ہے بڑا نرالا جوڑا ہے اللہ نے کو بیٹے بیٹے دی امید لگا دیتی ہے ویکھ لو عبد الرحمن فرق نامی نوجوان جہاد دا اعلان ہو جاندا ہے تے ایک کہن لگا کرم والی ہے میں جہاد تے جا رہا ہوں تے یہ پتہ نہیں واپس کدوں مڑنے جے رب پتر عطا فرما دے اچھی او دے تربیت کرنی آئے ویکھ لے 30,000 اشرفیاں جناب عبد الرحمن اپنی بیوی نو دے دینے اشرفیاں کول رکھ لے پتہ نہیں کدوں واپس مڑنے خیر ایسے گئے نے جہاد کر دے 27
22 سال دا عرصہ گزر گیا ہے تے انہاں دے جان دے بعد نا اللہ نے پیارا جہا پتر عطا کر دیتا ہے، نرالا جہا بیٹا عطا فرما دیتا ہے تے جدو پتر رب نے دیتا ہے نا اجے جدو بچہ چلن پھرن دے قابل ہویا ہے تے ماں نے اپنے بیٹے نو جامعہ دے اندر داخل کروا دیتا ہے، ماں نے اپنے پیارے بیٹے نو قرآن والے پاسے لگا دیتا ہے۔ او مقدرہ والے ماں پیجے، نصیباں والے ماں پیجے جڑے اپنے بچیاں نو قرآن دے تعلیم حاصل کروا رہے نے۔ او یارو کنیاں نصیباں والدین نے جڑے اپنی اولاد نو قرآن والے پاسے لگا دے نے۔ رات پہ جائے اوہ ماں پیو غور کریا کرو، رات سون تو پہلا سون لگیا اپنی بیٹی نو آکھیا کرے اے میری شہزادی ہے آنا مینو ذرا سورہ یاسین تے پڑھ کے سنانا، آ میرے بیٹے مینو قرآن دے تلاوت کر کے سنانا، آ میری بیٹی ہے مینو آ سورت جیڑی ہے قل اللہ دا ترجمہ ذرا مینو کر کے سنانا، اے سورت اے دا ترجمہ ذرا پڑھ کے سنانا، رات سون دیا دعاں مینو ذرا پڑھ کے سنانا، انج دا ماحول گھراں دا بناؤ، انج دا امداد گھراں دے اندر اپناؤ۔ میرا ایمان ہے ویکھیا جے اللہ تواڈے گھراں دے اندر کیویں برکتاں پیدا کر دے نے، اللہ تواڈے گھراں چوں لڑائیاں ختم کر دین گے، اللہ اپنی رحمتاں دا نزول فرما دین گے۔ اوے آنا اللہ دی قسم اٹھا کے کہاں گا جیڑے ماں پہ اپنی اولاد نو قرآن دی تعلیم دلوا رہے نے، کوئی نوکریاں کسے حکمران دیاں کردا ہے تے جیڑا بچہ قرآن پڑھن والا ہے اے نوکریاں کردا تے رب رحمان دیاں کردا ہے۔ ایک گل ہور نوٹ کر کے لے جاؤ، آپ اینا علم حاصل کر جاؤ کہ اپنی بیٹی دا نکاح خود پڑھا سکو، اور اپنے پتر نو اینا کوئی علم پڑھا جاؤ تو اڈا جنازہ تو اڈا بیٹا خود پڑھا سکے۔ علماء دعاواں کر دے نے، جنازہ پڑھا دے ہاں، درد دل نال دعاواں کر دے نے۔ اوے آؤ نا پیارے ہوئے جس درد پرے انداز نالے تیرے پتر نے تیرے لئی دعاواں کرنیاں نے، دوجیاں نے کدو انج درد دل نال دعاواں کرنیاں نے۔ او باپ او ماں کنے مقدرہ تے پاگاں والے نے جنہ دا جنازہ انہ دا لخت جگر پڑھاندا نظر آندا ہے، جنہ دا بیٹا اپنے باپ دا جنازہ پڑھا رہا ہے، نالے روئی جاندا ہے تے نالے رو رو کے دعاواں کری جاندا ہے۔ اوے آؤ نا پیاریو کدی مواد نامی تے کریا کرو نا، جیڑے ماں پہ اپنی اولاد نو بیرون ملک بھیج دیندے نے، اپنی دولت اوے خلو دنیاوی ڈگریاں دے پیچھے خرچ کر دیندے نے۔ اے ماں پیاں دا بیٹا بیرون ملک تو ڈگریاں لے کے آ گیا ہے، ڈاکٹر دی ڈگری اے حاصل کر کے آ گیا ہے، اوے خلو ہونا ہے انجینئر دی ڈگری اے حاصل کر کے آ گیا ہے، آج اے دا باپ دنیا تو چلا گیا ہے۔
چاہیے تے ایوے نہ اپنے باپ دا جنازہ پڑھاندا نظر آوے پر اللہ ذوالجلال دی قسم اس بد نصیب نو تے وضو کرن دا ول نہیں آوندا انہیں باپ دا جنازہ کدو پڑھانا ہے انہیں ماں دا جنازہ کدو پڑھانا ہے اوے آؤ نا پیاریو ایک اوہی مقدرہ والے ماپے نے ایک اوہی بھاگا والے ماں باپ نے اے ویکھ لو بچہ تھوڑا جہا بڑا ہویا ہے کہ انہاں ماپیاں نے اپنے بیٹے کو قرآن والے پاسے لگا دیتا ہے ماں کہنے لگی میرے بیٹے جانا حافظ یعقوب صاحب دے کول قاری عارف صاحب قرآن پڑھا رہے ہیں تے جا مدرسے دے اندر چلا جائے جا کے تے قرآن پڑھدا جائے قرآن دیاں تلاوت کردا جائے قرآن دا علم حاصل کردا جائے تے جدو ماں بیٹے نو کرو میں دیا کرن لگی ہے جدو ماں پتر نو کرو ٹورن لگی ہے تے ماں دیاں نظراں اپنے بیٹے دے پیروں ول پہ جاندیاں نے ماں ویندی ہے میرے پتر دے پیری تے چج دی پان لئی جُتی دے کوئی نہیں ہے ٹوٹی جُتی پتر نے پیری پان لئی ہے تے پھٹیا پرانا لباس نے پا لے آئے تے آخر ماں دے سینے میں چوے تے دل تڑک دائے نہ ہے ماں دا دل کر دائے میں ماں آندھی میرے بیٹے دل میرا بھی کر دائے اچھے تو اچھا تینوں لباس پہنام دی جامائے دل میرا بھی بڑا کر دائے اچھے تو اچھی جو دے دا میں انتظام کرتے ہوئے پر میرے بیٹے جانا میں رب دے رضا تے راضی آئے جا چلا جائے قرآن یاد کردہ جائے اللہ مہربانیاں فرما دیں گے اللہ رحمتاں فرما دیں گے اور رب پھر کنا مول پاندے نے اے بچہ کرو ٹوٹی جھوٹی پا کے نکل پہ آئے عرشہ تو پیغام آگے آئے اے میرے فرشتے ہو جی اللہ جی کی کہنا چاہتے جے فرمایا میرے بندے دا پتر ہے میرے بندے دا بیٹا ہے کرو قرآن یاد کرنے واسطے ٹور پہ آئے او دے پیری پان لئی چاج دے جُتی نہیں ہے فرشتے ہو جاؤ جا کے او دے پیرا تلے اپنے نورانی پاری بچا دے وہ اور یار کنے مقدرم والے طالب علم نے کنے پاگا والے قرآن یاد کرنے والے نے اپنے بچے آنو قرآن پڑھا جایا جے اور ویخلو جنہ ماپیاں نے اپنی اولاد نو قرآن پڑھایا ہے آج باپ دنیا تو چلا گیا ہے تے اے بیٹا قرآن پڑھنے والا ہے اپنے ابو دا جنازہ پڑھاندہ جا رہا ہے گھر واپس آ گیا نے اذان ہو جاندی ہے نماز پڑھدا جا رہا ہے التحیات دے اندر بہ جاندا ہے نوشہرہ برکا والے ہو اے بچہ جڑا ہے اونی دیر سلام پھیر دا نہیں ہے جب تک ماپیاں لئی دعا نہیں کر لیندا ہے آندہ ربنا وتقبل دعا ربنا وتقبل دعا اللہ میریاں دعاواں قبول فرما لے رب والو پیغام آ رہا ہے اوے کیڑیاں دعاواں منوانا چاہنا ہے کیڑیاں دعاواں قبول کروانا چاہنا ہے یہ بیٹا نال ہی اگے پڑھدا جاندا ہے ربنا اغفر لی ربنا اغفر لی والدی ربنا اغفر لی والدی اللہ سونے مینوں بھی معاف کر دے میرے ماپیاں نوں بھی معافیاں دے دے
मापे भावें जिंदा ने ते भावें दुनिया तो चले गए ने। ओ यार ओ बाप उस मां दी अजमत दे के आ गया ने। जिन्ना मापियां दियां औलादां बाद दे अंदर नमाज दे अंदर मापियां लई दुआवां कर दियां ने, मापियां वास्ते तरला रब कोलों कर दियां ने, अपने मापियां लई रब कोलों बख्शिश ते मगफरत दियां दुआवां करदे नजर आ रहे ने। आ भी मुकद्दरां वाली मां है, बच्चा चलन दे काबिल होया है। इस मां ने अपने बेटे को कुरान वाले पासे लगा देता है। बच्चा कुरान दा इलम पढ़ता जा रहा है, कुरान दा इलम हासिल करता जा रहा है। एक वेला आया ये बेटा अजदार जवानियां चढ़े आए, ये जनाब मुफस्सिर कुरान बन जाते ने, मुहद्दिस कुरान बन जाते ने। अब वेख लवो ना गौर करते जाया दे, वक्त थोड़ा और गुजरे आए, 27 साल का अरसा गुजर गया है। अब्दुर्रहमान फरख ये जनाब वापसी का सफर शुरू कर देने, अपने घर का आके दरवाजा खटखटाते ने। रात का अंधेरा है, हजरत इमाम रबिया रहमतुल्लाह अलैह जेड़े इन्हां दे बेटे ने, इन्हां ने दरवाजा खोलिया है। बाप ने तकिया, अजनबी नौजवान मेरे घर दे अंदर है। बाप आंदा तू कौन है? मेरे घर दे अंदर रात गुजारन वाला है, ये ते घर मेरा है। इमाम रबिया कह लगे नहीं ये ते घर मेरा है। ये बाप आंदा मेरा है, पुत्र आंदा घर मेरा है। आवाज जरा बुलंद हुई है ते मां कमरे दे अंदरों बाहर आई है, आके आंदी है पुत्र रबिया आउन वाले कोलों जरा पूछते सही ना, आउन वाले तेरा नाम की है? इमाम रबिया पूछते ने बुजुर्गो तुहाडा नाम की है? आंदे ने मेरा नाम अब्दुर्रहमान फरख है। अल्लाह दी कसम जदों अब्दुर्रहमान दा नाम सुनिया ते मां पुत्र दे कंधे ते हाथ रख के आंदी है, ये मेरे बेटे आउन वाला कोई आम बंदा नहीं हो, ये ते तेरे अज अबू जान आ गए ने, ये ते तेरे बाबल जी आ गए ने। आओ नानू शहर वाले हो, जदों 27 सालों के बाद अज पहली बारी बाप ने अपने जवान पुत्र दा चेहरा वेख्या होएगा। इस बेटे ने अज पहली बारी नौजवानी दे आलम दे अंदर जाके अपने अबू दा चेहरा तकिया होएगा, की अंदाज होएगा। मां कह लगी बेटे ये ओही तेरे अबू जी आ गए ने जद जिन्ना दे बारे आख्या करदा से। अम्मी प्यारी मेरे अबू जान ने कदों वाला वापस आना है, मैं ते अपने अबू दियां ज़ियारत करना चाहना वा, मैं ते अपने बाबल को अपनी आँखां नाल देखना चाहना वा। नौजवानों नौजवानों इन्हां मापियां नाल प्यार करया करो, ओ बदनसीब पुत्र होया करदे ने जेड़े आंदे ने अब्बू जी एक महीना मेरे वल रहिंदियां तुहानू हो गया है, महीना दूजे पुत्र दे घर चले जाओ, उधर महीना गुजरिया ते ओ पुत्र आंदा अब्बू जी महीना तीजे पुत्र दे घर चले जाओ। अल्लाह दी कसम होए नौजवानों जदों पुत्र अपने मापियां दियां वारियां मुकर्रर करदे ने, हफ्ता मेरे वल ते हफ्ता तेरे वल, मापे जिउंदे ही मर जांदे ने, ना जिउंदियां चो ना मरिया चो। और मेरा ईमान वे ओए आओ ना नौजवानों नौजवानों जिन्ना वेड़ियां दे अंदर वड्डेरे मापे रहिंदे ने
انہاں ویڑیاں دے وچوں رب دیاں رحمتاں تے برکتاں مکدیاں ہی نہیں جنہ ویڑیاں دے اندر وڈیرے رہندے نے انہاں چو رب دیاں برکتاں مکے آئی نہیں جے کر دیاں انداز کتنا پیارا تے میرا اللہ لوڑ جے گل آئیے تے نوٹ کر کے لے جاؤ لوڑ تے نو بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی ماشاءاللہ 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 میری جماعت عظیم خطیب عظیم شیخ فضیلت الشیخ ولی کامل محترم جناب عبد المنان راسخ صاحب حفظہ اللہ تعالی ماشاءاللہ تشریف لے آئے نے دعا فرماؤ اللہ شیخ صاحب دی زندگی دے اندر بہار پیدا فرمائے ماشاءاللہ ماشاءاللہ الحمدللہ میں بتلائے رہے آواں گل آئیے تو نوٹ کر لو لوڑ تینو بندے اج سکھ چین دی لوڑ تینو بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی ماپیاں دے تابعدار اچھی کہہ دیو شیخ صاحب دی زیارت کر کے ایک باری پھر کہہ دیو کوئی اچھی کہہ دو اے محلہ ہو رہے پتہ نہیں یہ بھوک لگی ہے تو آنو ذرا پیار نال کہہ دیو سبحان اللہ ہوتے شیخ آدھا نے ماشاءاللہ تڑپ جاؤ کھلا جاؤ لہلا جاؤ زیارت کر دے ہو نا ولیاں دی زیارت کرنا بھی ماشاءاللہ بڑا بڑا اجر تے ثواب ہے اللہ میرے شیخ دی زندگی دے اندر بہار پیدا فرمائے میرے نال محبت کریا کر دینے پیار کر دینے ظاہر ہے جے میرے نال کر دینے تے پھر سارے نال ہی کر دینے اللہ اس پیار دے بدلے سانو سارے نو کٹھے ہی جنت وچ داخل فرما دے انشاءاللہ جانا ہے جنت دے اندر ہے آپ دیکھ لو گل ذرا نوٹ کر کے لے جایا جے لوڑ تینو بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دے کار والدین دے آرام دا خیال کار والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال اور جاچ تینو دسی جنہ رین بین دی کریا کر خدمت والدین دے اور جیڑے والدین کولو رسے رہن گے جیڑے والدین کولو رسے رہن گے سکھ چین اونا کولو خسے رہن گے ویکھ لو جیڑے ماپیاں نال ناراض رہندے نے ایک کملا آندا جی میرا تے گناہ ہی کوئی نہیں ابو نے مینوں گالیاں دتیاں نے میرے باپ نے مینوں مندا بولے آئے تے میں تے نہیں صلح کرنی جا کے جا بد نصیبا گناہ سارا پاویں ماپیاں دا کیوں نہ ہوے تیرا حق نہیں بندا اپنے نہ ماپیاں نال ناراض رہندا تے جے ناراض ہے نا سمجھ لئی جدے تے ماپے ناراض نے او دے تے عرش والا رب بھی ناراض ہے ایک واقعہ نوٹ کر لو یاد آیا ہے جناح ہسپتال لاہور دے اندر نا ایک مریض چلا گیا ہے ڈاکٹراں نے رپورٹاں کیتیاں نے تے ڈاکٹر کہن لگے اے دے لوائے کینو آندے نے اینو کر لے جاؤ اے دیاں بیماریاں دا علاج ہی ساڑھے کول کوئی نہیں ہے گھر لے کے چلے گئے نے ڈاکٹراں نے آکھے آئے اے دے 2-4 دن دا مہمان ہے اے دے بعد نے دنیا تو چلا جانا ہے گھر آگے آئے اوکھیاں سوکھیاں ہو گئے اے دا دل کہتا ہے او گھر والے او مینوں ذرا مسجد دے اندر تے لے کے چلو نا جا کے میں اپنے رب نال آج دل دے دکھڑے کھولنا چاہنا میں انج کہہ لو مسجد دے اندر آیا ہے حافظ یعقوب صاحب ورگے عالم دین نے وہ
پوچھتے نے رنگ اڈیا اڈیا خریت ہے وے کہہ لگا حضرت جی ہونا کیے میں تے بیمار تے 2-4 دنوں دا مہمان ڈاکٹراں نے مینوں جواب دے دیتا ہے میں تے 2-4 دنوں دے بعد دنیا تو رخصت ہو جانا ہے حضرت صاحب تسلیاں دیندے نے آندے نے رب نے کوئی بیماری ایسی بنائی کوئی نہیں ہے جیدہ رب نے علاج نہ بنایا ہوئے تے حضرت صاحب جان دے نے اے مہینہ ہو گیا ہے اپنے ماں پیانل نراز حضرت صاحب آندے نے او جا ماں پیانل جا کے صلح کر لے اللہ تینوں شفا عطا کر دیں گے اے مہینہ ہو گیا ہے اپنے ماں پیان تو علیحدہ مکان لے لے آئے ماں پیان لڑ کے علیحدہ ان رہنش کر لئیے اے جناب اے دے خانے دل لگیے اب ویکھلو جنوں موت نظر آ رہی ہوئے او اندر سارے انو راضی کرنا چاہیے دائے ایک مہینے بعد اپنے ماں پیان دے بیڑے چلا جاندہ ہے تے ماں وڈیری سین دے اندر منجی ٹوٹی تے بیٹھی ہے دوڑ کے اپنی ماں دے سینے لگ جاندہ ہے اماں پیاری ہے مینوں معافیاں دے دیو میں تے 2-4 دن دا مہمان ماں دے کول کے آئے لوکاں کول جائیں گا لوکی پچھلیاں سنان گے لوکے تانے تے مینے می مارن گے ہونا آج کی لین واسطے آگے آئے ماں کول کے آئے تے ماں نے پہلی پیشی تے معاف کر دیتا ہے بارو باپ بھی آگے آئے بڑھے پیاؤ نے بیکھے آئے آج مہینے بعد میرا بیٹا میرے بیڑے دے اندر آیا ہے تے اے باپ دے بھی سینے دے نہ لگ جاندہ ہے باپ نے بھی معاف کر دیتا ہے آندہ میرے ماں باپ جی میرے واسطے رب کو لو دعائی کر دیو ماں پیاں نے دعاواں کی دیاں نے مہینہ گزر گیا ہے مہینے بعد اسے ڈاکٹران دے کول دوبارہ چلا گیا ہے ڈاکٹران نے دوبارہ رپورٹاں کروائیاں نے رپورٹاں ویکھیاں نے تے ڈاکٹر متھا پڑھ کے بہ گیا نے آندے نے پہلیاں رپورٹاں میں کیے تے اے نظر آ رہے ہیں آج دیاں رپورٹاں میں نیا بیماری نظر ہی نہیں آ رہی ہے کیڑی میڈیسن استعمال کر کے آیا ہے کیڑی دوائی کھا کے آیا ہے تے اکھا او دیاں میں ڈل جاندیاں نے آندہ ڈاکٹر صاحب دوائی کھا کے نہیں آیا ماں پیانا صلح کر لئیے دعائی کھا کے نہیں آیا ماں پیانل صلح کر کے آیا میں جے ماں پہ نراض نہیں ہے رب بھی نراضی ہے ماں پہ راضی نہیں ہے عرش والا رب بھی راضی ہے گال مکا دئیے میں بتلائے ریاسا ہے امام ربیع رحمت اللہ علیہ پتہ لگا آج تے میرے ابو جان آ گیا نے سینے لگ گیا نے 27 سالاں دے بعد جدو باپ بیٹا سینے لگے ہونگے کی انداز ہوئے گا کی منظر ہوئے گا باپ تے بیٹے نے کیڑیاں لذتاں محسوس کے دیاں ہونگیاں اویخ لبونا رات دا اندھیر آئے دن چڑے آئے فجر دیاں آزانہ ہو جاندیاں نے امام ربیع بھی مسجد چلے گیا نے عبد الرحمن بھی مسجد چلے گیا نے امام ربیع مسلح تے ٹر گیا نے تے باپ نو پچھلیاں صفحہ دے اندر جگہ مل دی ہے جماعت پتر نے کروائی ہے تے ویکھ لو پیاری آواز نال قرآن پڑھ دے جا رہے نے سلام پھیرے ہے
منبر تے بہ گئے نے حدیثاں دیاں حدیثاں بیان کردے جا رہے نے سنداں دیاں سنداں بیان کردے جا رہے نے حدیثاں پڑھ دے جا رہے نے ویکھ لو امام مالک جیسے سامنے بیٹھ کے تے تعلیم حاصل کر رہے نے انہاں طلباء نے قلم دباتا پکڑیاں نے لکھ دے جا رہے نے تے باپ کولو نہ یہ ریا گیا نال دے کولو پوچھ دے اوے اللہ والے اندھیرا نہ اندھیرا اج دیاں لائٹاں دا تے رواج کوئی نہیں ہے دیوے دی روشنی ہے دوروں پتر کو پہچان نہیں سکے اے تے میرا ہی لگتے جگر پوچھ دے نے آج جنو اللہ نے اینی عظمتاں عطا کیتیاں نے اینی شاناں عطا کیتیاں نے کس مقدراں والے باپ دا لگتے جگر تے دسن والا آندے زیادہ میں تے نہیں جاندا اینا کو جاننا عبد الرحمن فرخ نامی آدمی ہے جہاد دے گیا ہے بعد دے اندر اللہ نے انہوں پتر عطا کیتا ہے یہ تے اس پیارے باپ دا لگتے جگر اللہ دی قسم ہے جدو باپ نو پتہ لگیا ہوئے گا یہ تے میرے دل دا ٹکڑا ہے یہ تے میرا لگتے جگر ہے کنیاں خوشیاں محسوس کے دیا ہونگیاں اکھاں چو خوشی نال آنسو ہی تے نکلی جاندے نے گھر آئے خوشی دے عالم دے اندر تے بیوی سامنے بیٹھی ہے تے بیوی اگے ہو کے عرض کرن لگی ہے اے میرے سرتاج جی شام دا پتہ کوئی نہیں کیڑے ویلے مک جانے نے زندگی دا پتہ نہیں ایک سا آیا ہے دوجا آنا نہیں ہے کہ نہیں آنا آؤ جیڑیاں 30,000 اشرویاں دے کے گیا سو آج میں تو آنو اونا اشرویاں دا حساب چکانا چاہنیاں تے اکھاں چو آنسو نکل جاندے نے آندے نے کرما والیے تیرے کولو میں اونا اشرویاں دا حساب کی لے کے کرنا ہے اونا اشرویاں دا حساب ہے میں تے نبی تے ممبر تے ویکھ آیا ہاں میں تے محبوب دے مصلی تے ویکھ آیا ہاں یہ مینوں تیرے کولو امید سن پتہ لگا جیڑا قرآن نال پیار پا لیندا ہے قرآن دا علم حاصل کر لیندا ہے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات ان اللہ یرفع بہذا الکتاب اقوام پیارے پیغمبر علیہ السلام بھی فرما رہے ہیں اور قرآن دے اندر بھی عرش والے رحمان کہہ رہے ہیں جیڑا قرآن والا بن جاندہ ہے قرآن دا علم حاصل کردہ جاندہ ہے اللہ دنیا دے اندر بھی عزت عطا کر دیں نے آخرت والے دن بھی اللہ عزت ہم کے نار فرما دیں گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے انو قرآن الپیار پان دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین